أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير. ہر قسم دی حمد و ثنا اللہ سبحانہ و تعالی دی ذات واسطے خاص ہے جو کل کائنات دا خالق و مالک ہے، رازق کو داتا ہے، سمیع بصیر ہے، علی کل شیء قدیر ہے، جو ازل تو کل ہے ابد تک کلا رہے گا۔ درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دی ذات گرامی واسطے۔ معجزہ انبیاء علیہ السلام دے ہاتھ تے ظاہر ہوندا ہے، لیکن طاقت میرے رب دی ہوندی ہے۔ انبیاء علیہ السلام نو معجزات دین دا مطلب ہوندا ہے کہ لوگاں نو اپنے نبی ہون دا ثبوت پیش کر سکن، رسول ہون دا ثبوت دے سکن۔ اللہ پاک نے مختلف انبیاء نو مختلف معجزات عطا فرمائے۔ رسول اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم نو اللہ پاک نے متعدد معجزات عطا فرمائے۔ آپ دے معجزات دے اندروں عظیم معجزہ، اعلیٰ معجزہ قرآن والا معجزہ ہے، اور انہاں معجزات دے اندروں رسول اکرم صلی اللہ علیہ وسلم نو جو سب نالو عظیم معجزہ اللہ پاک نے عطا کیتا ہے وہ معراج والا ہے، کہ اللہ پاک نے آپ نو آسمانہ دی سیر کروائی۔ یہ معجزہ نبی پاک دا طاقت میرے رب العالمین دی ہے۔ معجزہ دو لفظاں تے دو حصیاں تے مشتمل ہے، ایک الاسرا، دوسرا ہے معجزہ معراج۔ الاسرا دا معنی زمینی سفر، معراج دا معنی آسمانی سفر۔ جو معراج اس دا حوالہ سورت بنی اسرائیل ہے، 15واں پارہ شروع ہو رہا ہے، اس مقام تے اللہ پاک نے انہوں بیان کیتا ہے۔ جو دوسرا حصہ ہے الاسرا، ایدہ تذکرہ سورت النجم دے اندر اللہ پاک نے اس تذکرے دا اللہ دے کولوں دعا ہے کہ اللہ پاک سانو صحیح معنیاں دے اندر اللہ دے قرآن اور نبی پاک صلی اللہ علیہ وسلم دے سونے سونے معجزات تے اللہ عمل پیرا ہون دی کامل یقین کرن دی اللہ توفیق عطا فرمائے۔ بعض منکرے معراج دا یہ ذہن ہے کہ آپ نو معراج نہیں ہوئی، اور دوسری بات کدوں ہوئی ہے، یہ اندر کافی زیادہ اختلاف ہے۔
لیکن مشہور و معروف جو لوگاں دی ہاں اور رجب دے مہینے دی اندر جو کہ مہینہ جاری و ساری اس دی 26-27 رجب نو اللہ پاک نے نبی پاک نو آسمانہ دی سیر کروائی۔ اللہ دا قرآن اعلان کر رہے ہیں، فرمایا سبحان اللذی اسرا بعبدہ، پاک او ذات جن نے سیر کروائی اپنے بندے نو المسجد الحرام، مسجد حرام تو لے کے المسجد الاقصی، مسجد اقصی تک۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے میں ایک دن حضرت ام ہانی رضی اللہ تعالی عنہ دے گھر دے اندر تشریف فرما، کمرے دے اندر اس طرح کمرے دی چھت جیڑی ہے شک ہو گئی، کمرے دے اندر خلا پیدا ہویا، آسمانہ تو فرشتہ جبرائیل امین آیا، نالو دے کچھ فرشتے نے، میرے آقا فرماندے نے اس طرح مینوں ام ہانی دے گھروں اٹھا لیا تے مینوں بیت اللہ لے گئے نے۔ بیت اللہ دے نال ایک جگہ خانہ کعبہ دے نال جنوں حتیم والی جگہ کیا جاندا ہے، اتے حتیم والی جگہ تے جا کے مینوں لٹا دیتا ہے۔ لٹان تو بعد حضرت جبرائیل امین نے میرے سینے نو چاک کیتا ہے، میری گردن تو لے کے گلے تو لے کے تے ناف تک میرا سینہ چیر دیتا ہے۔ میرا سینہ چیرن تو بعد میرا دل باہر نکالیا گیا ہے، ایک تشت سونے دا لے آندا گیا ہے، اس تشت دے اندر میرے دل او جڑا تشت علم و حکمت دے نال بھریا ہویا ہے، میرے دل نو زمزم دے پانی نال دھو دیتا گیا ہے، میرے سینے نو زمزم دے پانی نال دھو دیتا گیا ہے۔ دوبارہ جبرائیل امین نے میرا سینہ علم و حکمت دے نال بھر دیتا گیا ہے، میرے دل نو دوبارہ رکھ دیتا گیا ہے، میرے سینے نو دوبارہ جبرائیل نے ہاتھ پھیریا ہے، میرا سینہ بالکل درست ہو گیا ہے۔ یارو یہ گل عقل نہیں ماندی، دل کٹ لینا ایڈا سوکھا کام نہیں، سینہ خالی کر دینا ایڈا سوکھا کام نہیں، سلائی تو بغیر پریشن تو بغیر سینہ چیر دینا سوکھا کام نہیں، پھر دوبارہ انہوں اویں صحیح کر دینا عقل نہیں ماندی، فہم نہیں ماندا، بندے دا ذہن نہیں ماندا، لیکن اینو یاندے نے سبحان، اینو کی آندے نے سبحان، جیڑا اے سارا کام کر لوے انہوں سبحان کیا جاندہ ہے۔ اللہ پاک نے شروع دی اندر بات سمجھا دیتی، فرمایا سبحان اللذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام، اللہ فرماندے نے پاک او ذات جیڑی لے گئی اپنے بندے نو لیلا من المسجد الحرام، رات دے کچھ حصے دے اندر مسجد حرام تک، مسجد حرام تو المسجد الاقصی، مسجد اقصی تک۔ نبی پاک فرماندے نے میرے کولے ایک براق جبرائیل امین لے کے آئے، نبی پاک نو حکم دیتا ہے، آقا سونیو نبی پاک کے عرض کی دیئے یا نبی اللہ اس سواری دیوتے بیٹھ جاؤ، نبی پاک بیٹھن لگے نے، اس سواری نے ذرا شیخیاں وخائیاں، ذرا حل چل مچائی، جبرائیل امین کہن لگے اور تیرے ہوتے عام انسان نہیں بین لگا، تیرے ہوتے او بیٹھن لگے نے جنہ دا شان میرے رب تو بعد ہے، جنہ دی عظمت میرے
میرے رب تو بعد ہے، جنہ دا مقام میرے رب تو بعد ہے۔ جدوں براق نے یہ گل سنی نا، میرے اتے بڑی بڑی شخصیت بہن لگی ہے۔ براق پسینیوں پسینی ہو گیا۔ اللہ اکبر کبیرہ، کپ کپی شروع ہو گئی۔ یار میرے نبی دا ادب تے اس براق نے بھی کیتا ہے۔ نہیں ادب کردا تے اج دا مومن نہیں کردا، نہیں ادب کردا اج دا مسلمان نہیں کردا، نہیں ادب کردا اج دا نبی نو منن والا نہیں کردا۔ اللہ اکبر، نبی پاک دا ادب جانوراں نے بھی کیتا ہے۔ آپ علیہ الصلوۃ والسلام اس براق دے اتے بیٹھ گئے نے۔ اس طرح نبی پاک نے مسجد حرام بیت اللہ تو لے کے مسجد اقصی تک زمینی سفر کیتا ہے۔ انہوں اللہ سرا کیا جاندا ہے۔ اللہ سرا دا معنی اے وے نبی پاک نے زمینی سفر طے کیتا ہے۔ اللہ اکبر کبیرہ، نبی پاک صلی اللہ علیہ وسلم مسجد اقصی تک پہنچے نے۔ اج بندے نے جانا ہووے نا مسجد اقصی تک، کئی سال لگ دے نے، کئی مہینے لگ دے نے او دے تک پہنچن لئی۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے میری براق دی جتھے نظر ہوندی سی، جتھے دوسری نظر پاندا سی اوتھے دوسرا قدم رکھدا سی۔ ایڈی تیزی دے نال، ایڈی سپیڈ دے نال براق جا رہا ہے۔ اللہ اکبر، مسجد اقصی دے اندر اسی جدوں پہنچے نا، دعا کرو اللہ مسجد اقصی نو یہودیاں کولوں آزاد فرما دے۔ اج انہاں دے قبضے دے اندر ہے نا، اللہ اکبر، اللہ آزاد کر دے۔ اللہ اکبر، سب تو پہلے جنہیں آزاد کیتا سی او دا نام عمر بن خطاب سی رضی اللہ تعالی عنہ۔ نبی سلیمان پیغمبر علیہ السلام نے اس مسجد اقصی نو تعمیر فرمایا۔ بڑے بڑے انبیاء علیہ السلام اس مسجد دے اندر آئے، اس علاقے فلسطین دے اندر آئے۔ اللہ اکبر کبیرہ، نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے جبریل نے انج کر کے اشارہ کیتا، پتھر دے اندر سوراخ ہو گیا، میری براق نو اتھے بن دیتا گیا۔ میں مسجد دے اندر تشریف لے گیا ہاں۔ اللہ اکبر، اتھے سونے سونیاں چہرے والے، سونے سونے چہریاں والے، اللہ اکبر، سونیاں سونیاں شکلاں والے بندے کھڑے نے۔ میں کیا جبرائیل کون نے؟ آقا سونیوں، آدم کھڑے نے، نبی نوح کھڑے نے، نبی ابراہیم کھڑے نے، نبی اسماعیل کھڑے نے علیہ السلام۔ 1.25 لاکھ نبی خدا دے ود ود کے شان والے، 1.25 لاکھ نبی خدا دے ود ود کے شان والے، اقصی دے وچ کھڑے نے قطراں بنان والے، اقصی دے وچ کھڑے نے 17 بنان والے، مدنی براق والا والا، مدنی براق والا، تینوں اگے کھڑا ملے گا، سنت دا سمر تینوں روزے جزا ملے گا، سنت دا سمر تینوں روزے جزا ملے گا۔ میرے قائد یزدانی شہید رحمت اللہ علیہ نا اپنی طرز اندر انہوں نے انہاں شیراں دا اس طرح ترجمہ کرنا، اس پوری لائن دا اور اے دا طریقے کار دا، اقصی چ پہنچے آقا پیارے، ایک باری پھر کہہ دیں، اقصی چ پہنچے آقا پیارے، کھڑے سن نبی انتظاری چ سارے، تا جبریل نبیانو اعلان کیتا، تا جبریل نبیانو اعلان کیتا، صفاں ٹھیک کر لو امام آ گیا جے،
ਸਫਾ ਠੀਕ ਉਹ ਜਿੱਥੇ ਹੋਵੇ ਸੋਣਾ ਇਹ ਹੋ ਹੀ ਨਹੀਂ ਸਕਦਾ, ਜਿੱਥੇ ਹੋਵੇ ਸੋਣਾ ਇਹ ਹੋ ਹੀ ਨਹੀਂ ਸਕਦਾ, ਮੁਸੱਲੇ ਤੇ ਕੋਈ ਖਲੋਈ ਨਹੀਂ ਸਕਦਾ। ਔਰ ਜਿੱਥੇ ਰਾਤ ਮੇਰਾਜ ਸਰਕਾਰ ਪਹੁੰਚੀ, ਸੱਤਾਂ ਆਸਮਾਨਾਂ ਨੂੰ ਜਾ ਚੀਰ ਪਾਰ ਪਹੁੰਚੀ, ਬਿਨਾ ਮੁਸਤਫਾ ਦੇ। ਅਗਲੀ ਗੱਲ ਤੇ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਕਹਿਣ, ਬਿਨਾ ਮੁਸਤਫਾ ਦੇ ਉੱਥੇ ਜਾ ਕੋਈ ਨਹੀਂ ਸਕਦਾ, ਬਿਨਾ ਮੁਸਤਫਾ ਦੇ ਉੱਥੇ ਜਾ ਕੋਈ ਨਹੀਂ ਸਕਦਾ, ਜਹਾਨਾਂ ਦੀ ਰਹਿਮਤ ਬਣਾ ਕੋਈ ਨਹੀਂ ਸਕਦਾ। ਨਬੀ ਪਾਕ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ, ਮੇਰੇ ਕੋਲੇ ਜਿਬਰਾਈਲ ਅਮੀਨ, ਮੈਂ 2 ਰਕਤਾਂ ਨਮਾਜ਼ ਅਦਾ ਕੀਤੀ ਹੈ, ਨਮਾਜ਼ ਅਦਾ ਕਰਵਾਉਣ ਤੋਂ ਬਾਅਦ ਮੈਂ ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਬਾਹਰ ਆ ਗਿਆ ਵਾਂ, ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਕਬੀਰਾ, ਮੈਂ ਜਦੋਂ ਬਾਹਰ ਨਿਕਲਿਆ ਨਾ, ਫਰਿਸ਼ਤਾ ਜਿਬਰਾਈਲ अमीन मेरे वास्ते ज़ियाफत का इंतज़ाम की खड़ा है, मेरे लिए ज़ियाफत का एहतमाम करके खड़ा है, क्योंकि नबी पाक मेहमान बन गए ने, जिब्राइल अमीन ज़ियाफत करते ने, मेज़बान बन गए ने। इस तरह नबी पाक फरमाते ने, मेरे सामने दुध लिया गया, मेरे सामने शराब लिया गई, अल्लाह अकबर, मैं शराब नहीं, मैं दुध नू पसंद किया। यार तू नबी दी पसंद समझिया कर, तू शराब नू पसंद करें, नबी पाक दुध नू पसंद करन, नबी पाक दुध नू पसंद करन, तू शराबां नू पसंद करें। अल्लाह अकबर कबीरा। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाते ने, दुध इंज करके मेरे आका दे सामने पेश किया गया, मेरे आका ने नोश फरमा लिया, पता लग्या नबी दी पसंद दुध दे, नबी दी पसंद शराब कोई नहीं। अल्लाह अकबर। हुण अल्लाह शराब दा माना मुकम्मल हो गया, हुण मिराज दा माना शुरू हो गया, दूसरा हिस्सा शुरू हो गया। जिब्राइल अमीन ने नबी पाक दा हाथ पकड़िया है, इस तरह आसमाना दी तरफ चल पे ने। अल्लाह अकबर कबीरा। मैं पढ़ रहा सा एक जगह ते, आ जेड़ा पहला आसमान है ना, ये तक पहुंचण वास्ते 500 साल लगते ने, फिर आसमान की छत ते पहुंचण लई 500 साल लगते ने, यानी 10-100 साल दे अंदर बंदा पहले आसमान ते पहुंचदा है। और यारो जेड़ा सकिंटां च लै गया ओनू सुबहान आंदे ने, ओनू सुबहान आंदे ने, जेड़ा सकिंटां मिंटां च लै गया ओनू सुबहान आंदे ने। अल्लाह अकबर कबीरा। नबी पाक पहले आसमान ते पहुंचे, पहले आसमान ते एक बाबा जी तशरीफ फरमा ने, सफेद दाढ़ी है, सफेद उन्हां दे वाल ने, उन्हां दे सज्जे पासे भी बंदे बैठे ने, उन्हां दे बाई जान भी बंदे बैठे ने खब्बी साइड ते। जदों सज्जे पासे वेंदे ने मुस्कुरान लग जांदे ने, जदों खब्बे पासे वेंदे ने ते रोना शुरू कर देंदे ने, अखां चों आंसू जारी हो जांदे ने। अल्लाह अकबर। नबी पाक नूं हज़रत आदम पैगंबर अलैहिस्सलाम ने वेखिया, कहन लगे मरहबन मरहबन बनी सालेहन सालेहन वाबने सालेहन। ओ मेरा पुत्र आया, मेरा पुत्र आया, तेरा आना मुबारक होवे, नेक पुत्र आया, तेरा आना मुबारक होवे। जिब्राइल नूं पुछया ये कौन है? हजरत जिब्रील आंदे ने ये हजरत आदम अलैहिस्सलातु वस्सलाम। हजरत आदम ने मेरे नबी दा वेलकम कीता है, आप नूं खुश आमदीद आखिया है। नबी पाक फरमांदे ने जिब्राइल फिर मैनू दूसरे आसमान ते लै गया है, हजरत ईसा पैगंबर दे नाल, हजरत याहिया पैगंबर दे नाल मेरियां मुलाकातां होईयां ने। अल्लाह अकबर कबीरा।
حضرت عیسیٰ پیغمبر دیاں وی زلفاں میرے پیغمبر دیاں وی زلفاں بڑیاں سونیاں زلفاں عیسیٰ پیغمبر دیاں سونا رنگ چٹا رنگ حضرت عیسیٰ پیغمبر علیہ السلام دا اللہ اکبر کبیرہ ملاقات تو بعد اگے تیسرے سمان تے حضرت یوسف پیغمبر دے نال ملاقات آئیاں نبی پاک فرماندے نے اللہ پاک نے حضرت یوسف پیغمبر نو ادھے جہان دا حسن عطا فرمایا ادھے جہان دا حسن عطا فرما چڑے ہے ایڈا سونا پیارا یوسف اتوں بھی سونا وچوں بھی سونا اتوں بھی نرالا وچوں بھی نرالا اج ساڈے نوجوان اتوں سونے وچوں کالے اتوں سونے وچوں گند دے بورے اتوں سونے وچوں دو نمبریاں اتوں سونے وچوں ہیرا پھیریاں نا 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 میرا نبی یوسف پیغمبر اتوں بھی سونا رب نے وچوں بھی سونا بنایا سبحان اللہ یار ایویں دا سونا بن بلال اتوں کالا وچوں سونا ہے اتوں کالا ہے رنگ دا لیکن وچوں بڑا ہی سونا ہے اللہ اکبر کبیرہ نبی یوسف علیہ السلام دے نال ملاقات آئیاں یوسف علیہ السلام تو بعد چوتھے آسمان تے حضرت ادریس پیغمبر علیہ السلام دے نال ملاقات آئیاں یار بعض حدیث دے اندر مختلف نبیاں دے نام ہی موجود نے پہلے تے ہور نبی دوسرے تے ہور نبی تیسرے تے ہور نبی میں ایک نقشہ تواڈے سامنے رکھنا چاہنا کتھوں گل شروع کیتی ہے کتھے جا کے نو ختم کرنا ہے اے تواڈے ذہن چ سارا سفر آ جائے معراج والا سفر نبی پاک نے کیویں کیتا ہے آپ کیویں آسماناں دی طرف گئے نے اللہ اکبر کبیرہ نبی پاک چوتھے آسمان دے حضرت ادریس علیہ السلام دے نال ملاقات آئیاں پنجویں آسمان تے حضرت ہارون نال ملاقات آئیاں علیہ السلام چھٹے آسمان دے حضرت موسیٰ پیغمبر دے نال ملاقات آئیاں علیہ السلام نبی پاک فرماندے نے حضرت موسیٰ دا رنگ گندمی رنگ جناب موسیٰ پیغمبر دا گنگریالے وال جناب موسیٰ پیغمبر دے علیہ السلام آپ فرماندے نے پھر میں اوپر لے جایا گیا چھٹے آسمان تو بعد میں ستویں آسمان تے چلا گیا جبرائیل مینوں ستویں آسمان تے لے گئے نے اللہ اکبر کبیرہ میں کی ویکھیا ہے بیت المعمور ویکھیا ہے او دے نال ایک بزرگ ٹیک لگا کے بیٹھے ہوئے نے اللہ اکبر کبیرہ جدو نبی پاک نو ویکھیا نا کہن لگے اللہ اکبر کبیرہ مرحبا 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 بنی صالحان او وابن صالحان او میرا پتر آیا تیرا آنا مبارک ہوئے خوشخبری ہوئے حضرت ابراہیم علیہ السلام دے نال ستویں آسمان تے ملاقات ہوئیاں نے حضرت ابراہیم علیہ السلام انج کر کے کھڑے ہوئے نے نبی پاک نو ویلکم کیتا ہے آپ نو سینے نہ لایا ہے اللہ اکبر چہرے تے مسکراہٹاں نے اللہ اکبر یار ساڈے کوئی مہمان آ جائے نا ساڈے چہرے تے 12 وج جاندے نے اینو ساڈا ہی کر لبے ہے ہور کر اینو لبیا کوئی نہیں یار جو چاہ دا کپ ایک پی جائی تے تیرا کی کٹ جائے گا پانی دا گلاس جوس پی لے تے تیرا کی کٹ جائے گا اللہ اکبر منہ تے 12 نہ وجایا کر منہ تے 12 وجا کے اگلے بندے نو پریشان نہ کریا کر حضرت ابراہیم دی سنت کوئی آ جائے او دا اچھا ویلکم کریا کر انہوں خوشی دے نال ملیا کر انہوں خوشی نال سینے لایا کر ان مسکرا کے سینے لایا کر متھے وٹ نہ پایا کر اللہ اکبر کبیرہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دا بھی یہی طرز عمل آپ دے کولے کوئی آ جاندہ آپ خوشی نال انہوں بلاندے آپ مسکرا کے انہوں بلاندے نبی پاک فرماندے نے تیرا مسکرانا بھی صدقہ ہے تو اپنے پرانال سلام لینا ہے دلوں صاف ہو کے لینا ہے او ہاتھ پچھے باچ کر دے اللہ زندگی دے سارے گناہ پہلا معاف کر دیں دے تے ساڈے تے ماشاءاللہ ملی ہے نا تے بوتھا ہی انج نو کر لیندے یار یہ کدھروں لے پیا ہے ساڈا گھر ہی لبیا ایسے نو اللہ اکبر متھے تے وٹ نہیں پانا
ਗੁੱਸਾ ਨਹੀਂ ਕਰਨਾ ਕਿਸੇ ਪਰੌਣੇ ਨੂੰ ਵੇਖ ਕੇ, خوش ہونا ہے۔ حضرت ابراہیم وہی پیغمبر نے، اللہ دے فرشتے بندے بن کے آئے، پوچھیا نہیں چاہ پیو گے، ٹھنڈا پیو گے، تتا پیو گے، جلدی دے نال گئے، بچڑا بھن کے تے لیا کے اگے رکھ چھڑیا۔ جو کر میسر ہے کھلا دیو، یہ انبیاء دی سنت ہے۔ پوچھنا دسنا، وہ کہندے نا مہمان تے بیچارہ بے زبان ہوندا ہے، کی ہوندا ہے؟ بے زبان ہی ہوندا ہے نا ایک صاحب دا، وہ کہہ نہیں سکدا ہن میں کھاواں کی، میں تے پرونا بن کے آیا، میں کی کھاواں، اینوں کی کھاواں، چاہ پیا مینوں۔ خود انہوں چاہیے موسم دے لحاظ نال آن والے مہمان دی عزت اور تکریم کی دی جائے۔ اللہ اکبر۔ حضرت ابراہیم پیغمبر علیہ السلام دی سنت مبارک ہے کسے نو کھلانا پلانا۔ حضرت ابراہیم دے نال ملاقات ہوئیاں، ایک گلنا چے گل آئی سی تے سمجھا دیتی ہے، تے نال کہن لگے ابراہیم علیہ السلام انج کر کے نبی پاک واپس مڑن لگے مل کے تے کہن لگے سونیو میری ایک گل بھی سن جو، ایک پیغام لے جاؤ، اپنی امت نو میرا سلام آکھیا جے، اور تانوں سلام آیا جے، میری اپنی امت نو میرا سلام آکھیا جے، جدو دنیا تے جاؤ نا، زمین تے جاؤ نا، اپنی امت نو میرا سلام کیا جے، اور تانوں سلام آیا ستویں آسمان تو حضرت ابراہیم علیہ السلام نے بھیجے ہے، علیہ السلام نال فرمان لگے ایک پیغام لے جو چھوٹا جیا۔ اچھا جی کیڑا پیغام ہے؟ اپنی امت نو کیا جے جنت زرخیز، سمجھ دیو زرخیز جگہ جیڑی ہے جنت دی زرخیز ہے، کوئی بھی شے لاؤ فوراً اگ جاندی ہے۔ آقا سونیو اپنی امت نو کیا جے پڑھیا کرو سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر۔ اپنی امت نو کیا جے اے پڑھ دے رہو گے اللہ جنت چ بوٹے لاندا رہے گا، اللہ جنت چ درخت لگاندا جائے گا۔ اللہ اکبر کبیرہ۔ آمینہ دے لال علیہ السلام فرماندے نے ایک زمین تے بیت اللہ ہے جتھے بندے طواف کر دینے، ایک آسمان تے دی سید دے اوپر بیت المعمور ہے جتھے آسمانہ دے فرشتے طواف کر دینے۔ اللہ اکبر کبیرہ۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمائے یار ایک دوسرے دے نال محبت پیار دا درس دیتا ہے تے انبیاء نے دیتا ہے، کانوں پھیرنا ہے ایمی یار چھاتی کڈ کے، تینوں کیڑیاں نے کھانا یارو وڈ وڈ کے، کانوں پھیرنا ہے ایمی یار چھاتی کڈ کے، تینوں کیڑیاں نے کھانا ہے وڈ وڈ کے، مٹی دا کھڑونا ہے تے مٹی وچ آنا ہے، مٹی دا کھڑونا ہے تے مٹی وچ جانا ہے، کچھ دین دا بندے آپ رونا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ نبی پاک فرماندے نے مینوں پھر بیت المعمور دے اندر اوتھے میں ایک جگہ دیکھی، او کیڑی جگہ ہے؟ سدرۃ المنتہا ویکھی۔ سدرہ کنوں آندے نے بیری نو، المنتہا آندے نے آخری بیری۔ اللہ اکبر۔ سدرۃ المنتہا دی جڑ دے اندروں اللہ پاک نے 4 نہراں چلا دتیاں نے، سبحان اللہ سبحان اللہ، 4 نہراں سدرۃ المنتہا دی جڑ اندروں۔ ایک نبی پاک فرماندے نے ایک دریائے نیل ہے، ایک دریائے فرات ہے، ایک نہر کوثر ہے، ایک نہر سرسبیل ہے۔ نبی پاک فرماندے نے سدرۃ المنتہا دی جڑ وچوں 4 نہراں نکل دیاں نے، نہر کوثر، نہر سرسبیل، نہر فرات۔ اللہ اکبر۔ نبی پاک فرماندے نے 2 جنت چ رہ جاندیاں نے، 2 زمین تے آندیاں نے۔ دریائے نیل بھی زمین دی اتے وے، اللہ اکبر کبیرہ، دریائے فرات بھی زمین دے اوپر ہے، اللہ اکبر۔ سرسبیل تے کوثر جنت دے اندر، 2 نہراں زمین دے اندر آندیاں نے۔ آپ فرماندے نے میں اس بیری دے بیر ویکھے، مٹکیاں نالوں وڈے وڈے بیر سن، او دے پتے ویکھے ہاتھی دے کناں نالوں وڈے وڈے سن اس بیری دے پتے۔ اللہ اکبر کبیرہ۔
نبی پاک فرماندے نے پھر مینوں اس تو اتنے لے جایا گیا یارو نقشہ تواڈے سامنے کیا چورے ہے اینو غور نال سننا تیرا کام ہے آپ فرماندے نے 7ویں آسمان تو بعد مینوں ایک چٹیل میدان اندر لے جایا گیا اللہ اکبر اس چٹیل میدان دے اندر طرح طرح دے رنگ میں طرح طرح دے رنگاں نے مینوں گھیر لیا پتہ نہیں وہ رنگ طرح طرح دے سن جنہ رنگاں دے اندر میں انج کر کے لپیٹے آ گیا طرح طرح دے رنگ میرے آسے پاسے آ گئے اللہ اکبر کبیرہ حتیٰ کہ آواز آئی ہر شے تھلے رہ گئی میں اوپر چلا گیا اوپر عرش بری اللہ پاک نے اللہ اکبر تھلے 7ویں آسمان تو سدرۃ المنتہا گیا سدرۃ المنتہا تو چٹیل میدان گیا جتھے رنگاں نے مینوں گھیر لیا نبی پاک فرماندے نے پھر آسماناں تو آواز آئی آ جا میرے سونیا محبوبہ آ گیا سونیا آقا سونا آقا فرماندے نے جی اللہ سونیا میں آ گیا فرمایا کی لے کے آئے ہو آقا فرماندے نے التحیات للہ والصلوات والطیبات اللہ فرماندے نے السلام علیکہ ایہا النبی ورحمت اللہ وبرکاتہ السلام علینا وعلی عباد اللہ الصالحین ادھر فرشتے آندے اشہد اللہ الہ الا اللہ واشہد ان محمدن عبدہ ورسولہ اللہ اکبر کبیرہ نبی پاک فرماندے نے اللہ پاک نو میں ویکھیا نہیں اللہ پاک دی آواز سنیے ما زاغل بصر وما طغى ما زاغل بصر وما طغى لقد رأى لكم الذكر وله الأنثى لقد رأى نبی پاک فرماندے نے میں اللہ پاک نو ویکھیا نہیں اللہ پاک دی آوازاں سنیاں نے میرے رب میرے نال ہم کلام ہویا ہے ہاں ہاں خواب دے اندر اللہ پاک دا نبی پاک نے زیارت کی ہے خواب دے اندر لیکن ظاہری طور تے اللہ پاک نو نبی پاک نے نہیں ویکھیا صلی اللہ علیہ وسلم ماں جی عائشہ بیان کر دیاں نے جیڑا بندہ کہے معراج دی رات نبی پاک نے اللہ نو ویکھیا اونے نبی تے جھوٹ بولے ہے جھوٹ بولے ہے اللہ اکبر کبیرہ پتہ لگیا نبی پاک نے رب نو نہیں ویکھیا صرف اللہ دی ملاقات آواز دے نال کیتی گئی ہے اللہ اکبر کبیرہ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے لا تدرکہ الابصار کوئی آنکھ بنی نہیں جیڑی رب نو ویکھ سکے کوئی آنکھ بنی نہیں ایسی جیڑی رب نو ویکھ سکے ہاں قیامت والے دن اللہ ایسی نظر دے گا اکھاں دے گا کہ انسان اپنے رب دا دیدار کرے گا سبحان اللہ آج خاص مہمان بنے نے تے آمینہ دے لال علیہ السلام آقا بن گئے نے خاص مہمان رب نے بلایا سونے نو آقا بن گئے خاص مہمان آقا بن گئے خاص مہمان رب نے بلایا سونے نو ایہو دس دا جے رب دا قرآن ایہو دس دا جے رب دا قرآن رب نے بلایا سونے نو اللہ اکبر کبیرہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نو اللہ پاک نے آسمانہ دی سیر دو بعد اللہ پاک فرماندے نے سونیو تانوں 50 نمازاں دا تحفہ دیتا جاندا ہے 50 نمازاں لے جاؤ یہ تانوں تحفہ دیتا جاندا ہے بعض حدیث دے اندر ہوندا ہے اللہ پاک نے سورۃ بقرہ دیاں آیتاں وی عطا فرمائیاں سونیو اے وی لے جاؤ حالانکہ باقی احکام اللہ پاک نے زمین تے نازل فرمائے نماز والا حکم اللہ نے آسمانہ تے بلا کے نبی پاک نو عطا فرمایا ہے اللہ اکبر کبیرہ ایڈی اہمیت نماز دی ایڈی فضیلت نماز دی ایڈی عظمت نماز دی ایڈی شان نماز دی اللہ اکبر
اس وجہ تو آقا فرماندے نے تسی سفر چوو تاوی نماز پڑھیا کرو، حضر چوو تاوی نماز پڑھیا کرو۔ اور یار جے سفر چیں دو پڑھ لے جتھے چار پڑھنیاں نے، اللہ اکبر، تو بیماریں بے کے پڑھ لے، بیٹھ کے نہیں پڑھ سکتا، پہ کے پڑھ لے، لیٹ کے نہیں پڑھ سکتا، اشارے نال پڑھ لے، لیکن نماز دی معافی کوئی نہیں۔ اللہ اکبر کبیرہ۔ حضرت موسیٰ دے نال ملاقات ہوئیاں، حضرت موسیٰ پیغمبر فرماندے نے آقا سونیوں کی لے کے آئے ہو، کی تحفہ لے کے آئے ہو؟ جے رب کولوں تسی تحفے لے کے گئے ہو، اللہ نے بھی تے کوئی تحفہ دیتا ہوئے گا نا؟ ہاں ہاں آقا فرماندے نے رب نے مینوں 50 نمازاں دا تحفہ دیتا ہے۔ آقا سونیوں واپس جاؤ، تہاڈی امت نے 50 نہیں پڑھنیاں، ایک کام بڑا اوکھا جے 50 نمازاں والا، اس وجہ تو واپس رب کولے جا کے درخواستاں کرو۔ نبی پاک رب کولے گئے، اللہ نے 10 کٹا دیتیاں، 20 کٹا دیتیاں، 30 کٹا دیتیاں، 40 کٹا دیتیاں، 5 رہ گئیاں۔ نبی موسیٰ پیغمبر فرماندے نے آقا سونیوں ایک پھیرا ہور لاؤ۔ اللہ اکبر۔ کئی لوگ سمجھدے نے یار نبی ہور چکر لا لیندا، ہو سکدا چلو اے بھی رہندیاں کام مک جاندا۔ اللہ اکبر کبیرہ۔ اللہ فرماندے نے لا تبدیل لکلمات اللہ۔ آقا سونیوں جو گل اسی کر دئی انہوں بدلیا نہیں کر دے۔ لا تبدیل لکلمات اللہ، ساڈے کولے 50 رہن گیاں، تہاڈی امت 5 پڑھے گی، 50 دا ثواب عطا کر دیواں گا۔ امت تیری 5 پڑھے گی، میں 50 دا ثواب عطا کر دیاں گا۔ اللہ اکبر۔ اللہ جے دل وچ تانگاں لگیاں جنت جان دیاں، تو پا لے عادت 5 نمازاں پڑھن دیاں، تو پا لے عادت 5 نمازاں پڑھن دیاں۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم اس طرح میرے آقا واپسی آئے، میرے آقا نے واپسی سفر شروع کیتا ہے، حضرت جبریل واپس لے کے آئے۔ آقا فرماندے نے جبریل جے میں ایک گل کواں تے مننے گا کون؟ آقا سونیوں کوئی ہور مننے نہ مننے، صدیق تے مننے گا، صدیق تے مننے گا رضی اللہ تعالیٰ عنہ۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے صبح دی نماز پڑھائی، اللہ اکبر کبیرہ، بیت اللہ دے اندر ادھر ابو جہل جا رہے ہیں، آندہ ہور سنا پتیجیا کی حال ہے؟ آقا فرماندے نے میں ٹھیک ہاں، کوئی نویں تازی کوئی گل بات؟ آقا فرماندے نے میں پچھلی راتی میں بیت المقدس گیا ہاں، بیت المقدس تو 7 آسماناں دی سیر کر کے آیا ہاں۔ اللہ اکبر۔ او دا منہ ٹڈیا رہ گیا، اکھاں ٹڈیاں رہ گئیاں، ہائے اسی تے انہیں سالاں چ بیت المقدس پہنچی دا ہے، اے نبی کو رات چ چند گھنٹیاں چو چند سیکنڈاں چو کے تے واپس آ گیا ہے۔ آندا ہے میں جنت بھی ویکھی، میں جہنم بھی ویکھی، میں زمین میں 7 آسماناں دی بھی سیر کر کے آیا۔ اللہ اکبر۔ اوہی پہلے والی گل، سبحان الذی اسرا بعبدی لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي بارکنا حولہ لنریہ من آیاتنا۔ یارو اینو تے سبحان آندے نے جتھے لوکاں دیاں عقلاں مک جان، رب دی شروع ہو جاندی، رب دی فہم و فراست شروع ہو جاندی، اینو ہی سبحان آندے نے جیڑا چند سیکنڈاں دے اندر راتوں رات آسمان دی سیر میرے مصطفیٰ نو کرائیے صلی اللہ علیہ وسلم۔ نبی پاک نو کہن لگا اگر میں لوکاں نو لے آواں تے لوکاں دے سامنے تسی کہہ دیو گے میں راتوں رات آسماناں دی سیر کر کے آیا؟ آقا فرماندے نے میں کلا انہاں دا نبی نہیں، کافۃ للناس، میں تے پورے جہان دا پیغمبر ہاں، پورے جہان دا نبی ہاں۔ تو ایتھے 4 بندیاں دی گل پیا کرنا ہے، میریاں گلاں تے قیامت تک ہونیاں نے۔
میرے چرچے تے قیامت تک ہونگے۔ اللہ اکبر کبیرہ۔ ابو جہل نو لیاندا گیا، ابو لہب آیا، نال لوگ آئے، آکھے جی نبی آندا ہے میں راتوں رات 7 آسماناں دی سیر کر کے آیا۔ آقا فرماندے نے ہاں ہاں میں 7 آسماناں دی سیر کر کے آیا، چند سکنٹاں دے اندر، چند منٹاں دے اندر میں پھر واپسی بھی آ گیا ہاں۔ اچھا تسی گئے ہو، سانو اے تاں دسو بیت المقدس تے دوری بڑا ہے، مسجد حرام تو جائیے، بیت اللہ تو فلسطین جائیے، بندہ کیویں سکنٹاں چ پہنچ سکدا ہے؟ سانو دسو بیت المقدس دیاں ٹوٹیاں کنیاں سن، پکھے کنے سن، اللہ اکبر اوتھے واش روم کنے سن؟ آ یارو تسی جمعہ پڑھن آئے ہو، تسی لیٹریناں نہیں گنن آئے، پکھے نہیں گنن آئے، ٹوٹیاں نہیں گنن آئے، رب دا قرآن سنن آئے ہو، نبی دا فرمان سنن آئے ہو، اے مقصد نال آ کے بیٹھے ہو۔ اللہ اکبر نبی پاک ٹوٹیاں گنن تے نہیں سن گئے، آپ کوئی پکھیاں دی گنتی کرن تے نہیں سن گئے۔ اللہ اکبر اللہ فرماندے نے سونیاں پریشان نہ ہو، گھبران دی لوڑ نہیں، جے میں تینوں زمین تو اٹھا کے 7 آسماناں تے لے جا سکنا، اللہ اکبر تے بیت المقدس نو بھی تیرے سامنے لے آ سکنا، تے مینوں سبحان کون کہے گا جے میں یہ کام نہیں کر سکتا؟ اللہ اکبر سامنے لے آندی، ہوا دی اندر آئی۔ سونیو جو سوال کر دے نے گن گن کے دس دے چلے جاؤ، انہاں کافران دے منہ بند کر دیو۔ نبی پاک انہاں نو گن گن کے دس دے گئے، او ہکے بکے رہ گئے۔ کیوں؟ سبحان اللذی اسرا بعبدی لیلا من المسجد الحرام الی المسجد الاقصی الذی بارکنا حولہ لنریہ من آیاتنا انہ هو السمیع البصیر۔ واخر دعوانا